حسین زندہ باد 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 ویری جو حسین دا ویری جو حسین دا اوہ برباد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد ویری جو حسین دا اوہ برباد حسین زندہ باد حسین زندہ باد حسینیت حسینی بولے حسینیت شاباش حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد یزید اپنی زندگی نو شرمناک کر گیا یزید اپنی زندگی نو شرمناک کر گیا یزید اپنی زندگی نو شرمناک کر گیا حسین لال لڑکیوں ذلیل ہو کے مر گیا یزیدیت مرد آباد بولو ہاتھ کھڑا کر کے یزیدیت حسین لال لڑکیوں مرد آباد حسین لال لڑکیوں ذلیل ہو کے مر گیا کیوں کیا بلا او کل بھی مرد آباد سی آج بھی مرد آباد حسین زندہ باد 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 قبلہ شاہ صاحب دا جڑا حکم ہے میں انشاءاللہ منقبت پیر بخاری پیش کرنا اپنی حاضرین مکمل کر لینا ڈونگیاں شریف رن والے یہ تے سنیے منقبت پہ ہاتھ کھڑا کرو نسبت والے ہو پیر بخاری تیرا نام پیر بخاری تیرا نام ڈونگیاں شریف رن والے پیر بخاری تیرا نام پیر بخاری تیرا نام رکھنے خیال تو غلام دا اپنے غلام دا رکھنے خیال تو غلام دا سونے سونے غلام دا رکھنے خیال تو غلام دا اپنے غلام دا ہاتھ کھڑا کرنے اوکھے ویل پڑھ لینے اوکھے ویل پڑھ لینے رکھنے خیال تو غلام دا اوکھے ویل پڑھ لینے جڑا ڈونگیاں کہہ دو سبحان اللہ جیڑا ڈونگیاں موڑتے آیا سوڑیا رج پالا تو سینوں سینے نال لایا تو سینوں دل نال لایا جڑا جڑا نسبت والا بیٹھا ہے ہاتھ کھڑا کرے سبحان اللہ
کی کہنا ہاتھ لہرا کے پیر ساڈا پیر بخاری شاہ سونا بخاری شاہ پیر ساڈا پیر بخاری شاہ سونا بخاری شاہ پیر ساڈا پیر بخاری شاہ احمد حسین جدا نام احمد حسین جدا نام شیر سنو عقیدے دا تے پیغام کی دیتا ہے آستانے دا کی پیغام ہے تے قبلہ بابا جی علیہ رحمہ دا کی پیغام ہے تے غازی صاحب دا کی پیغام ہے انہوں نے کہہ دو ہاتھ چوکے سبحان اللہ او آقا دا پیار دلوں کڈونا نا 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 آقا دا پیار دلوں کڈونا توجہ بھائی او گستاخی جڑا کرے اونوں چھڈونا گستاخی جڑا کرے اونوں چھڈونا ہاتھ کھڑا کرنا ایک باری کہندا سی ممتاز قادری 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 کہندا سی ممتاز قادری اے ہو کہندا سی ممتاز قادری کہنا سی آقا ساڈی جند ساڈی جان